تیرے اور میرے ہائے کرن تو پہلے سجا ترے سیدادیاں نظر شاہ جی ترے بیبیاں جڑیاں پردے تشریف فرمائیں چلو سیدہ میں نہ نہیں چاہتا میں اشارہ کر دینا تے تیری ہائے نکلے تے میں وینڈ کرا کوئی بندہ تے اتنے مجمع چو پچھے کیڑیاں بیبیاں پہلی او بی بی اے جیندہ ہاتھ اجے توڑی زخمی پاس ہو مرحبا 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 حسین علیہ السلام دی پاک امّے جڑی اپنے پتر دی صف تے آکے بار دی مصائب کیفیت دنا کیفیت ہو سی تے پھر ہائے نکل سی پہلی او بی بی ہے جندہ ہاتھ جے توڑی ایک باری بولے ہاتھ جے توڑی پاسے دوجی کیڑی بی بی ہے جڑے بھینا دے بھیراؤ دوجی او بی بی ہے جنہوں بھیراواں دے قاتلاں سارے چتنے نیزے مارے اجے توڑی اس مخدومہ دے ہاتھ زخمی سر پہلی بی بی دا ہاتھ پاسے تے دوجی بی بی دے ہاتھ زخمی سر تے کوئی بندہ تے سوچ رہے اسی بس سیدادہ تریجی کیڑی سین ہے میرے وطن آلیا تریجی او بی بی ہے جن دے ہاتھ اجے توڑی زخمی کرنا تھے جے ہائے کر دیو تو میں کہ جملہ دا دب دا کہ جن دے دور کربلا لہ گئے تے موتی شام تک جھڑ دے گئے اگر وہ ترے سیدادیاں پردے چاہ کے باندھیاں تو فقط تیری اور میری ہائے سنن واسطے پھر ہائے اتنی بلند کرنی ہے جو بی بی پاک سڑے تیرازی جاگ سے قیدہ نبھا کے جدوں ہو آئیے میری سین کربلا رو کے آنکھ شام دی مسافرہ قیدہ نبھا کے جدوں ہو آئیے میری سین کربلا رو کے آنکھ شام دی مسافرہ قیدہ نبھا کے جدوں اوکھی گال لے میں سمجھ آئے کہ ہائے کر دیا رو کے آنکھ شام دی مسافرہ حال کی سنا مطنو شام گئی زینب نکھا رو کے آنکھ شام دی مسافرہ حال کی سنا مطنو شام گئی زینب نکھا رو کے آنکھ شام دی مسافرہ حال کی کرنا چاہنا شام گئی زینب نکھا اللہ کرے میں وینڈ سمجھا لگا آدھا پیا جڑا اجڑ کے بکیا آئیو بلائیے گال لگی زینب مادے علی دی پہ یادی ہے میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر عباس دے کر لڑ دیا دادارن اتنی ہائے کمران بھیرا کر لوے ہے جو نال مومن گواہ بن جاوے ماں دی قبر تے جھنی ہے تے رو رو کے پیا دیئے میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر عباس دے گال اگلی اوکھی کیتیس اوکھا بینا بی بی یادی ایک سال برابر او محتاج رہے اممہ میں بولیا نال شرابی دے تیرا پتر سجاد بی بی آدھی اممہ قبر تو باہرہ تین زخمی ہو کے والائی جی آکھا اچھا میں نو کرا بھائی آدھن پہلی 70 واتاک بی بی آدھی ہے میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر عباس عباس دے بادے چلو جے رو پہ ہو ایک ویڈ اچھا صحیح اچھا میں نو کرا بھائی دل لفظ بدل کے کو بی بی آدھی میں ظلم دار بازار ڈٹھے تیرے پتر عباس عباس دے بادے بی بی آدھی ایک سال برابر محتاج رہے میں بولیا نال شرابی دے تیرا پتر سجاد انا قبر تو باہرہ دی شام دے امن باک والائی مرحبا 2 یا 3 منٹ میرے پاس سے بکھے آئے اچھا بابا اچھا دھی علی دی ارادیوں نے 53 چترہ محمل جس بندے ہائے نہیں کی تھی میرا توڑنے تے سوال ہے 28 رجب کتنے معامل آئے
اچھا بولے 53 ماہ ملائے کدی بہ کے سوچی بندیاں اتنا مارے ہے جڑا پونے 2 سال دے بعد آئیے 53 چو کتنے لے آئیے 3 ماہ ملائے کے علی دی دھی آ گئی مدینے جتنے دھیاں دے پیو بیٹھو آجو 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 بسم اللہ تھوڑے انتظار اچھی پڑھ دا پیا اس ایک وین ہور کر دا سا دھی جتنے عرصے بعد ہی پیک کے شہر آوے جتنے دھیاں دے پیو بیٹھے ہو نا میری توڑے تے نالے گل ایک سوال ہے کائنات اس کوئی دھی ہے جڑی پیک کا شہر بھول جاوے آؤ بسم اللہ کائنات اس کوئی ایک دھی وکھاؤ جڑی پیک کا شہر بھول جاوے دھیاں دے اپنے مقدر ہوندے بھائی واسے رک گیا اس دھیاں اپنے ملک تو دور ہی رہنیاں ہیں میرے وطن آلیا بھامے 10 سال بعد ہی آوے کائنات اچ کوئی دی نہیں جڑی پیک کا گھر بھول جاوے اجا پیک کے گھر تو دور ہوئے نالا لینو دسن لگ پلیے او گھر میرا پیک ہے او گلی میری پیک ہے روے نالیا بندے آدھر شیعہ روندے نجی نہ رویے پونے 2 سال دے بعد محمد دا پردہ ہٹا کے دیئے سجا دے کیڑا شہر مرحبا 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 شاءاللہ دیاں دے کاجو وے ہائے کر کے رونا لے عزادار بی بی آدھی سجا دے کیڑا شہر جداں علی دی دھی پوچھے نا کیڑا شہر ہے رات واد پئی میرے امام دی اینڈ سر جھکیا رات دے چکے زمین تے ڈھٹھے تے بی بی آدھی رات کیوں رونا ہے میں تو صرف نہ پوچھے جگر تے ہاتھ رکھ کے دے کدی دھیاں بھی پیک کے شہر پوچھے ایتھے بزرگاں دی بھائی ابو ذر جی ہائے نکل جاسی سیدہ دمہ توڑا پیک کا شہر اس دا نام مدینہ ہے بی بی آدھی رو نہیں میں تیری قسم ہے میں زندگی چ پہلی بار آج مدینہ باہروں کھلو کے ڈٹھا سجاد میں اگے کدی مدینہ باہروں ڈٹھا کوئی منادی والا بھیج ختم جیڑا میری آمد دی اطلاع کرے بشیر پتر جدلم دا مہاری اس رو زین العابدین سڑیا بشیر جی مولا وانج مدینے دی گلیاں چلان کر مولا کی آکھاں سیدہ دے ہر گلی چاک لوگوں مدینے دے سردار والا ہے بی بی آدھی بشیر انجنا کی ہاتھ جوڑ کے دے بی بی کیویں آکھاں بی بی آدھی ہر گلی چاکی لوگوں ہوا گئی ہے جیندہ غازی مارا گئی ہے بڑے مانا نلی دیا دھیاں نو حضرت عباس سے بشیر سے عالم چایا میرے علاقے آلے ہوں گے ربان چاک آستینہ الٹ لیاس ہر گلی موڑ بدارچ اعلان کرن لگا تے علی دی دھی سڑیا سجاد ایک باری بشیر نو آنکھ والا ہوئے ان سر جھکا کیا دے بی بی حکم کرو بی بی آدھی تیرے کولو حسین دا پچھنا کی تیرا ضربانال کس گیا تیرے کول عباس دا پچھنا کی بجدے گھوڑے تو بازو قلم کرا کے جان پہ آ تیرے کولو قاسم دا پچھنا کی لاش تے گھوڑے بھاج گئے بی بی آدھی بشیر میں علی دی دھیوں کے ملت کر دیا مدینے دی کہیں گلی چوی علی اکبر دی موت دا اعلان نہ کرے آدھا کیوں بی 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 آدھی ہو جڑی بھراد انتظار چھے نا او مرن تو پہلے مر ویسی چاہیا بشیر علم ہر گلی بدار اعلان کیتا 1 سیکنڈ دی گل دے بعد میں چھوڑ دا پیا ممبر کہے سنے اعلان غازی عباس دے پتر سنے بھاج پہ آتے اتھے آیا جتھے دادی ام البنین مٹیاں تے آئی ان قدمہ تے ہاتھ رکھے اس دادی رونا بند کر فرمایا کیوں آدھے ساڑھے سجن والا ہے بی بی آدھی کہیں دے سیادہ دادی ایک بندہ ہے جڑا سے عالم چاہی ودہ ہے جڑا ہر گلی چاہ دے لوگوں مدینہ دے سردار والا ہے دادی منتا تو سہیں ڈسیا مدینہ دے سردار کا اکبر دا باب ہے میری سیڑ پتر دا ہاتھ نہ پہ بس ایس جملے واسے میں اتنی گال کر گیا اس چوک کے چائن جتھے بشیر آئی انج کھڑ گئی ہے غازی عباس دیما اللہ واسے میں ہاتھ بدی کھڑا ہے کہ اشارہ سمجھائے انج بی بی ہاتھ دا اشارہ کیتا بی بی آدھن اعلان تو کیتا ہے آدھے ہاں ضعیف اعلان میں کیتے بی بی آدھی کی آکھے یاد میں آکھے مدینہ دے سردار والا ہے بی بی آدھی وہ پہلے ڈسے میرا غازی ولی ہے یا کوئی نہ آدھے بی بی غازی دا کیوں پوچھ دی ہے بی بی آدھی اگر میرے غازی تو خیر ہے وہ تو حسین تو ہی خیر میرے غازی بی بی غازی دے کچھ لگ دیو ام البنین آدھن میرے تے میرے اللہ دا احسان ہے میں حضرت عباس دی ماں ہاں تو سی غازی دی ماں تو وقت فاتحہ قبول کر لو تو ڈا پتر بھج دے گھوڑے دی زین تو جھڑ پہ آ مکیاں میرے حصے دیا نوکریاں ام البنین آدھی بشیر میرا غازی جو لگتا میرے عباس نو لہنا لے کتنے آئے آدھے بی بی ایک بندے گرز مارے آ تیرا غازی گھوڑے دی زین تو جھڑ پہ آ بی بی آدھی بشیر الزام نہ لا ماں میں ہوگا پیو علی
کائنات وچ ماں پتر ہی نہیں جمیا جڑا میرے غازی دی اکھ چک پا کے گل کر لوے بی بی آدھی تو تا دے ایک بندے لائے میرا غازی تو 9 لاکھ تو نہیں لاندا میرے وطن والے 9 لاکھ تو نہ آئے بشیر جان پی ہے بشیر آدھے نہیں 9 لاکھ فوج تو لانا غازی اونوں چوپ شبیر دکھا گئی اون دی ماں تے علی دیاں دھیاں دے ایک پل وچ مان یا حسین نوکرا اون دی ماں تے علی دیاں دھیاں دے ایک پل وچ مان ایک وین کریے جڑے بزرگ بیٹھے ہو رنے بشیر سے وین کر کے پیا دے اون دی بندری سا لدی کود محنت وا باسیوں ویلے مل پا او جدا سین رکیا تو پہلے اون دی لاش تے زینب اون دی بدری سا لدی کود محنت وا باسیوں ویلے مل پا ہوگی نوکری ایک باری ہلکے دے ماتمی ہاتھ کا بھی آئے اور کوئی سار دا ماتم کرے نہ کرے ماتم کرے آئے سوال کرو جدہ غازی دی مانو پتہ لگے بی بی کتھے آئیے بزرگاں دے نتھے آئیے جتھے زہرا دی قبر آئی قبر دے جھان کے پہ یادی ہے بی بی وہ میں معافی منگن آئیا